اللهم صل على محمد وآل محمد یا مولتی یا سیدت وغیثینی یا مولتی یا سیدت وغیثینی اللهم صل على محمد وآل محمد سارے صحبان حسین بادشاہ کی عظمت مل کے صلوات پڑھو گجرال علیہ نراز مجمع کافی سارے صلوات دی آواز جھکی جھکی اونچی آواز نال صلوات پڑھو پتہ لگے کہ عزادار شامل ہیں عبادت دی نعرہ تکبیر اللہ اکبر خالق اکبر دا نام بلند ہے بلند آواز نال مل کے بولو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ جی میں سیدات باب دا نام بلند ہے بلند آواز نال مل کے بولو نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری جی میں حسنین بادشاہ باب دا نام بلند ہے سارے سبان دوے ہاتھ بلند کر کے مل کے نعرہ حیدری اپنے اپنے ٹرائے دی قبولیت واسطے صلوات پڑھو ماشاءاللہ بسم اللہ الحمدللہ الصلاة والسلام على الرسول الكريم بالقاسم محمد صلوات وعلى آله النجب الذين هم خمسة تحت الكساء اما بعد فقال بسم اللہ الرحیم اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ بطول دی عظمت صلوات سب پہلے دعائے تمام میرے شیعہ سنی احباب صدات اس مقام تے ڈرایا پاک مخدومہ بی بی اپنی بارگاہ قبول تے منظور فرمائے میرے پیارے بھائیوں نے پرخلوص نے تمام پاک مخدومہ بی بی اپنی بارگاہ قبول تے منظور فرمائے خصوصاً میرے بھائی آکاش اور خان شہد بازی مالک زندگی دراز فرمائے آمین ضرور رکھی کرو گجرال علیہ چند و نباؤ جی آمین نکی چند و نصار اللہ چھوڑے چند زدار سی زدر سجے کبیری چھے چند زدار پریشان ہو گئے گجرال علیہ حریت اسلام دا بارواں تاجدار فرمے دے جنہ کوئی سالے منڑ اللہ زدار اس مقام تے تشریف گئے نوے جس جگہ تے میرے داد حسین دا ذکر تھی لے
میں وارث حجت خدا امام زمانہ علیہ السلام اسے انتظار ہونا کہ علی ولی اللہ پڑھنا نہ کچھ منگے تے میں بارہاں عطا کرا آمین ضرور رکھی بچی سے واسطے آپ سو تھوڑے واسطے بھی اکسی خصوصاً بانیان مجالس دے خاندان دے جتنے مرحومین ٹور کر مالک اللہ ای ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما بانیان دی توفیقات دی اضافہ فرما بے روزگاروں کو وسیع روزگار عطا فرما قرض داروں دے قرض دور فرما بے اولادوں کو حیاتی الوارث عطا فرما جتنے عزادار نیک حاجات گر گر مالک اللہ اپنی بارگاہ قبول تے منظور فرما خصوصاً جتنے عزادار بے اولاد مومنین و مومنات شہداء ملت جعفریہ دے خصوصاً شہداء کوئٹہ دے مالک اللہ ای ذکر دے سکتے انہاں دے درجات بلند فرما سروارث حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما کوئی لمبی چوڑی گفتگو نہیں میں ذاکر بن کے حاضر نہیں ہویا گجرال علیہ ہو میں انہاں دا ذاکر رہنا جی کی میں ہو سکتا جنہاں دا خود خدا ذاکر ہے ایک طالب علم دی حیثیت اس بابا جی میں تھوڑا جہاں سبق سناونا چاہنا اس بندے کو بھیجن اللہ نے زبان عطا کی تھی وہ بندہ زبان حلاوے جڑا جمان دا نہیں بول سکدا او سیر حلے سی غلام آباد دا ہاں ٹر سی پر ایک گل یاد رکھے اس پینڈا لیو او زبان دا فائدہ کونی جڑی چوک بازار بیٹھک دیرے گھارج کسے کو باہن نہ دے تے مجلس حسین حلاوے سارے اے چنگی گل نہیں اللہ نے دو جگہ دے بولن کی تے زبان عطا کی تے اچھا جی قدیمی عزادار بیٹھے یا مسجد وچ بولا کر یا مجلس حسین وچ بولا کر کیونکہ اختتام مجلس تے مخدومہ کونین بی بی دی شہادت میرا بھائی پڑھ سی تے میرے دل بن گئے جس بی بی دا تابوت اج آخر تے برآمد ہونے میں اس بطول دی بابا سارسا جی بابا سارسا جی انشاءاللہ 15 محرم تو لے کے 20 محرم تک کوٹلی سید امیر بانی دی حیثیت نال حاضری اسی پانجری توجہ ہے نا سارے صاحبان دی میرا دل چاہتا ہے کہ میں اس مخدومہ بیوی دی بھائی عباس عزت عظمت رضا کہ اللہ نے محمد دھی کو مقام کیا عطا کی ہے توجہ ہے نا سارے صاحبان دی میں ضرور مجلس پڑھنا چاہنا کافی عرصے بعد غیر حاضری ہوئی ہیں میں سارے زدار بیٹھنے بانی ہاتھ مان کے معافی بھی مانگنا کیونکہ تھوڑی مسٹیک ہوگی لیکن نہیں میرے گھارے باوضو کھڑا خبر حسین تے ہاتھ رکھ کے میں علماء تے ہاتھ رکھ کے بھی آنا میں این پنڈی ذاکر بن کے نہیں آتا نہ توارے نال میرا ذاکر تلہ کے نہ بانیان اللہ تعالیٰ کے میرے ہی میں تلہ کے جی میں پیو تے پترہ دا ہو توجہ ہے نا سارے سے بات جی میرے شیعہ سنی بھائیو اللہ نے کائنات بنا کے کائنات کی باوجی جس وقت جس نبی دی بزرگوں ضرورت ہوندی گئی ہے اللہ نے اس نبی کو عہد نبوت دے کے کائنات وچ نبی بنا کے بھیجے ہے بابا مصارجہ جی میری 4-5 منٹ دی گفتگو ہے تاریخ دے وچ داد دی ضرورت نہیں ہوندی بھیجن توجہ دی ضرورت ہوندی ہے کہ میں 3-4 منٹ دی جڑی گفتگو کرنی ہے میرے نال تھوڑا جہا سفر کرے سو بات میں نتیجے تے جس نے پہنچ سا بھیجن میں دیکھ سا کتنے میرے نال سفر کریں دے رہے کتنے پیچھا رہ گئے تے کتنے سچیں دے رہ گئے اللہ نے نوح علیہ السلام کو نبی بنا کے کائنات بھیجے میرے شیعہ سنی بھائیوں باوجی حضرت نوح علیہ السلام کی عمر حصے پہ کتاب لکھ دیں 2500 سال یعنی اللہ دے نبی باوجی تبلیغ کی تھی وہ کیتیاں نے 950 سال 950 سال دی تبلیغ دے عرصے دوران میرے شیعہ سنی بھائیوں 80 بندے کو حضرت نوح علیہ السلام اپنے مذہب تے لائے لوگ عجیب رہنے کے سوال شروع کر دیتے اللہ کا نبی پریشان ہوئے پالنے والا لوگ عجیب سوال پہ کرتے آواز وحدت ہے اے نوح نبی میرا کام ہے تینوں نبی بناونا یار قدردان بیٹھے ہو قدیمی عزادار بیٹھے ہو جنہوں کو تاریخ دیا 17 نال بھی آ رہے میں تو دل نال پڑھنا چاہتا مجلس توجہ ہے نا سارے سے باندھی میرا کام ہے تینوں نبی بناونا ان نام کو مطمئن کرنا تے نوح علیہ السلام دا کام ہے حضرت نوح علیہ السلام گجرال علیہ دنیا تو چلے گئے دور آگے حضرت عیسیٰ علیہ السلام دا باندھی اللہ دے نبی سابقہ نبی امام و تبلیغ شروع کی تھی بات لوگاں عجیب سوال شروع کی تھی حضرت عیسیٰ علیہ السلام بزرگ صاحب کا نبی امام کو پریشان ہے
پالنے والا لوگ عجیب عجیب سوال پہ کرتے ہیں. پالنے والا کیا کرنا؟ آواز وحدت ہے. اے عیسیٰ نبی میرا کام ہے تینو نبی بناونا، انہاں کو مطمئن کرنا تے عیسیٰ علیہ السلام دا کام ہے. جلدی دے نال میں 70 رکھنا چاہنا. حضرت عیسیٰ علیہ السلام باؤں ساشا جی دنیا تو چلے گئے. دور آگئی حضرت موسیٰ علیہ السلام دا. میرے شیعہ سنی بھائیوں موسیٰ دا میں نے جلالیاں والا نبی جدی حضرت موسیٰ علیہ السلام فرعون کو تبلیغ شروع کی تھی. فرعون تو خدا نے خدا ہوئے جب میں سجدہ کرے نا. یار کیا بات ہے جناؤ کی صدر دے اتنی سونی داد لیتی ہے. باوجی ہر سلامت رہیں جنہیں ذکر سیدہ چھ بلند پہ ہونے بزرگوں قدیمی زدارو حق بنے دعا ضرور کر چھوڑے. موسیٰ میں لیے جلالیاں والا نبی. فرعون کو خدا میں خدا ہوئے جب میں اللہ دا نبی جھکدا. فرعون بے کیا دے میرے شیعہ سنی بھائیوں باوجی بے کیا دے موسیٰ او خدا نہیں جڑا تو منوا رہے خدا میں ویکھنا میں جنت بڑھا رہے ہیں. ویکھ میں اناج اکٹھے کیتے کتنے لوگ ہیں جڑے میں نو سجدہ کرے رہے. اللہ دا نبی ان دی گفتگو تو پریشان ہے. کوہتور دے خالق کو ندا کی تھی. موسیٰ علیہ السلام رونند رو کے پہ فرمانے پالنے والا تے نبی بنے میں تبلیغ شروع کی تھی. فرعون میری کوئی گل نہیں پیا منے دا بندے نہ بولے سر بندے دا کیتا بولے سی. ویکسا کتنے سارا لیندر کتنے بھیجر زبانہ حلے سے جب پریشان نبی دی گفتگو آواز وحدت سنیے نا بابا جی توحید سنیے آواز وحدت مطمئن لہجے جائیے. آئے موسیٰ نبی پریشان نہ تھی اون بدیائی چھوڑ دیتی ہے میں خدائی چھوڑ دے وہاں. کیا بات ہے گجرہ جالیا حق ادا کر دیتے تیری زندگی اندر آپ مالک کو اللہ رکھے تو جو ہے نا سارے سے باقی اس بندیائی چھوڑ دیتی میں خدائی چھوڑ دیا. حضرت موسیٰ علیہ السلام دنیا تو چلے گئے. دور آگیا حضرت محمد مصطفیٰ دا اللہ دی کلی رحمت دا آمنہ دے لال دا حسنین دے نانے دا بطول دے بابے دا محمد مصطفیٰ کو میرے شیعہ سنی بھائیو جس فکرے والتے سیدہ دا رانا جی میں 70 مسائل فضائل دی شروع کی تھی. سیدہ دی باودی محمد مصطفیٰ کو اللہ نے ایک بیٹا عطا کیتا جس دا نام محمد مصطفیٰ ابراہیم رکھا. 8 سالہ دی عمرہ دے وچ میرے شیعہ سنی بھائیو نبی دا بیٹا دنیا تو چلا گیا. رانا جی بدلا بھی بندے نبی دے کولا کے انگل دے اشارہ کر کے پیدن آئے محمد بیٹا تیرا ہی کہا جیڑا دنیا تو چلا گئی ہے. جیڑا محمد مصطفیٰ دی گل سنیے سابقہ نبی آمانگو محمد مصطفیٰ پریشان ہے. آواز وحدت آئی آئے محمد پریشان نہ تھی او ہور ہے تو ہور ہے. کیا بات ہے سیار بیٹا لیا تیری زندگی دراز ہوئے. پریشان نہ تھی میرا حبیب او ہو رہے تو ہو رہے. اٹھائی جبریل آیت پھر کے نازل ہوئے بسم اللہ الرحمن الرحیم ان آتینا کال کوثر. یار حق ادا کر دیتے میرے تھکاوٹ بھی دور ہو گئی ہے. ہاں میں نے تجھے کوثر عطا کی بھائی. ہاں میں نے تجھے فاطمہ عطا کی. کون فاطمہ؟ کیا مقام ہے محمد مصطفیٰ دی دیدہ. پورا پنڈال اٹھی کے نہ چاہتا جی سیدہ دی عظمت داد جے میں داد دا وزن تھوڑے ای ہکے لب دا وزن زیادہ. یاد رکھے میرے شیعہ سنی بھائیو جس دا ہک 1,24,000 پیغمبر اٹھی کے استقبال کریں کو محمد آدم. کیا بات ہے بڑے لکھے چہرے تشریف فرماؤ جنہاں کو تاریخ دے 17 نال پیارے بابا جی جے ہستی دا میرے شیعہ سنی بھائیو 1,24,000 پیغمبر اٹھی کے استقبال کریں او کو محمد آدھر. جیدہ اٹھی کے محمد استقبال کریں او کو زہرا آدھر. میں گھنگے دزا میں نہیں تیرا بندہ زبان رکھ دے گجرا لالیا تے جیدی نالین زہرا صاف کرے تاریخ جو کو علی آدھر. میرا دل بھی اچھا ہے میں کنجوسات نہ کرا. اگلی منزل تے حسین دی ماں پہنچے سی توجہ ہے نا سارے سے بات.
ان شانیک ہوول ابتر، اے محمد تیرا دشمن ابتر ہو سی، بے اولاد ہو سی۔ این چاندنی جو میں ایک دو جگہ تے جملہ آکھے جتھے ہی میں آکھے پنڈال بیٹھا نہیں فضیلت جملے تے بابا جی جے سادات دسمان دادا امام علی نقی علیہ السلام فیصلہ نہ کر دے تا قیامت تک کی گل دا فیصلہ نہیں ہونا۔ اللہ دا قرآن آخرے میرے شیعہ سنے پوری توجہ دینا لے گل سننی ہے، بات زبان حرامے جے دل بولنا اجازت دے بھی تا بطول دی عزت ہے۔ اللہ دا قرآن آخرے اے محمد تیرا دشمن ابتر ہو سی، بے اولاد ہو سی، لیکن تاریخ نسینی ہے میرے شیعہ سنی بھائیو کہ محمد دے دشمنہ بھی اولاد آئی۔ امام علی نبی علیہ السلام ممبر دے بیٹھے نہیں گستاخ رسول، پوری توجہ دینا، پتر کو انگل دے نال لا کے اٹھے تے گستاخی رسول شروع کر دیتی سی۔ ایک مومن اٹھے ان ہاتھ بن کے دے مولا اللہ دا قرآن آخرے اے محمد تیرا دشمن ابتر ہو سی، بے اولاد ہو سی، مولا تا اپنے پتر دی انگل ناپ کے گستاخی رسول کھڑا کریں دے، امام مت دے چہرے تے جلال ہے، امام مسکرا کے پیدر مومن یاد رکھ سورج مشرق دی بجائے مغربی جو طلوع ہو سکتے، قرآن دا لفظ غلط نہیں ہو سکتا۔ آدھے مولا بجا کیا ہے؟ اللہ دا قرآن آخرے ہے اے محمد تیرا دشمن ابتر ہو سی، بے اولاد ہو سی، آقا بجا کیا ہے؟ یہ اپنے پتر دی انگل ناپ کے انگئی بولے سے تو زبان رکھ دے، یہ گستاخی رسول کر رہی ہے، امامت دے چہرے تے جلال ہے، مسکرا کے پیدر مومن یاد رکھ کہ اصل پتر کسے اور میرے صدمے دے کسے اور میرے۔ کیا بات ہے سیال کوٹا لیا، کیا بات ہے گجرالہ لیا، زندگی اندر حق ادا کر دیتے۔ کون سیدہ کتنا مقام ہے محمد مصطفیٰ دیدہ، کائنات کی پہلی مشہور ہے جناب سیدہ جن دے عقد دی رسمہ دو ہوئی، ایک عرش دے ایک فرش دے، جمعہ دنی رسول خدا مسجد نبوی ستون دی ٹیک لگے بیٹھے بہنے سال چاہتے ٹیک لگے بیٹھے جبریل آئے، اے محمد اللہ بیا دے میں ارادہ رکھنا لڑکے میں اللہ دے ڈھارتا یار تو سب قدر نہ کرے تو مجرال لگے تو اتمون کی کسے نہیں کرنے میں لفظوں دی قدر، لڑکے میں اللہ دے ڈھارتا لڑکیت ہے محمد مصطفیٰ دے ڈھارتا، میں اللہ ارادہ رکھنا میں علی اور بطول دا عقد عرش دے کر چھوڑے، تو فارش دے بھائی جن اجازت لے کے سیگے جاری کر۔ ہاں میرا حبیب ایک گل میں اللہ دی یاد رکھیں، لڑکے میں اللہ دے گھر دا، لڑکیت ہے محمد مصطفیٰ دے گھر دی۔ ہاں میرا حبیب بطول کو آکے اللہ پیا دے لڑکے علی میں اللہ دے گھر دا، جو حق مہر زہرا منگسی میں اللہ دے سا۔ اوہ کیا بات ہے گجرالہ لیا، کیا بات ہے، مالک فری زندگی دراز فرماوے اتنی سونی داد دیتی ہوئے، لڑکے میں اللہ دے گھر دا، حق مہر میں اللہ دے سا۔ رسول خدا مسجد نبوی ٹرے گھر دیچے دہلیز سیدہ دے اندر قدم رکھے، بطول سین دی نگاہ پہ جو کائنات دیاں خوشیاں 1,24,000 پیغمبر دے سلطان نبی دے چہرے دے طواف پہ کر دیا، بطول سین کری پہ دیکھ کے پہ دے بابا جان آج کیا وجہ ہے؟ نبی اندر سلطان مسکرا کے بدر بیٹا سیدہ کیا ہوئے؟ آدھی بابا کائنات دیاں خوشیاں تھوڑے چہرے دا طواف پہ کر دی۔ نبی مسکرا کے بدر بیٹا سیدہ بطول بیٹا آج جبریل آئے، بابا جی میں ٹھہرا کے اس واسطے پیادا انہاں بچوں کو ہی سمجھ آ جاوے، سمجھ آئی تو پورا پنڈال اٹھی کے داد رہے سی جملے دے بابا جی بیٹا آج جبریل ہے، بطول بیٹھ کے پیا دے بابا وہ تو روزانہ آندا ہے، بیٹا پیغام لے کے آئے، بطول ہاتھ جوڑ کے پیا دے بابا جان دی تو نوکری ہے، زہرا بیٹا خاص پیغام،
بابا جان کیڑا خاص پیغام نبیان دے سلطان قدم چے بطول دے ساتھ دے بہت سجے کے بیٹا سیدہ آج جبریل آئے مسجد دے وچ میں محمد بیٹھا جبریل ہے تے جبریل آکھے اللہ پیا دے آئے محمد لڑکے میں اللہ دے گھر دا لڑکیے تے محمد مصطفیٰ دے گھر دی میں علی اور بطول دا آخ دا عرش تے کر چھوڑے تو فرش تے اجازت لے کے سینے جاری کر ہاں میرا حبیب بطول کو آکھے جو حق محرم سی میں اللہ دے سا اور میں کائنات قربان کرا بطول دی 70 تو بابا جی انج بطول ہاتھ بن کے پیا دیے بابا جان منگیندہ اس دے کولے جیدی کوئی ہاتھ محدود ہوئے تیری مرضی جار جڑا بندہ امتحان گرنا ہے میں ہوں میں ذمہ دار نہیں بابا جان منگیندہ اس دے کولے جیدی کوئی ہاتھ محدود ہوئے بابا جان اور اللہ محدود ہے اور بسم اللہ بابا جی میرے بعد میں اس طرح بابا جی ممبر دے تشریف فرمائے اور سنو انتظار نہیں کراؤنا بابا جان منگیتا اس دے کولے جیدی کوئی حادث سی حضرت محدود ہوئے بابا جان اور اللہ محدود ہے بابا جان مالکوں کو اپنی شان دے مطابق عطا کر جبریل آئے محمد اللہ بیا دے بطور کو آپ کائنات دیا زمینہ میں اللہ نے تے بطور کو حق مہرج لے چھوڑی ہے یار توجہ کرے حسین دے راتے بابا جان مالکوں کو اپنی شان دے مطابق عطا کا بات جبریل آئے محمد اللہ بیعت بطور پاک کائنات دا پانی میں اللہ نے تے زہرا کو حق مہرج لے چھوڑے بطول ویک کے بھیا جی بابا جان مالک نو آپ کو اپنی شان دے مطابق عطا کر بات جبریل اے سیدہ اللہ بیعت عالمین دیا عورتوں دی جنت دی سرداری میں اللہ نے تے زہرا کو عطا کی دیئے بابا جی تھوڑی محبت کو بے کے فکر آکھنا چاہتے ہیں جتنے قدیمی ازدار شیعہ سنی اباب تشریف فرماؤ تے بطول دی فضیلت میں سن دیو جدا محمد مصطفیٰ کے جو اللہ پیادے بیٹھا کائنات دی عالمین دیا عورتوں دی جنت دی سرداری میں اللہ نے تے زہرا کو عطا کی دیئے بطول بے کے پیا دیئے بابا جان مالک نو کو اپنی شان دے مطابق عطا کر نبی بے کے پہ فرمینر بیٹا زہرا کسے لے جبریل آ رہے ہیں کسے لے جا رہے ہیں کسے لے آ رہے ہیں کسے لے جا رہے ہیں بیٹا منگو کیا منگنا چاہتے ہو پتول بے کیا دیا بابا پوچھا میں تے ایک گل دے جواب تو سن دے ہو حق مار میں زہرا دسے دیا محمد مصطفیٰ پہ فرمائے گجرات علیہ بیٹا زہرا کیا پوچھنا چاہتے ہو آدھی بابا جان جڑی نماز تہجد کے بعد صحت درمیان اچ کھڑو کے جڑی دعا تسا منگ دے ہو دعا تسا دسو حق مہر میں زہرا دسیں دیا نبی مسکرا کے پیدل بیٹا زہرا نماز تہجد کے بعد صحت درمیان اچ کھڑو کے میں اللہ دی کلی رحمت یہ کوئی دعا منگدا پالنے والا حکمت یتیم کو رحمت العالمین نے بنایا ہو گیا کہ میں محمد مصطفیٰ کو رحمت العالمین بنایا بعد میری دھی زہرا دی عزت عظمت نوازدائی میری امت کو بخش چھوڑ بطول ہاتھ بن کے پیا دیا بابا تھوڑی ایہا دعائے بعد میں زہرا دا ایہو حق بہرے نازل جبریل نازل ہویا آئے محمد اللہ پیا دے زہرا کو تیرا ایہو حق بہرے تو بعد میں اللہ تبھی تے زہرا نلواتا کیڑا وادا زہرا میں اللہ وادا پیا کرنا ماشاءاللہ لڑی جیدے تے دور آزے اسے ہو کو جنت جیسا جیدے تے دور آزے اسے ہو کو جہنم پہ بیسا زمانہ بطول دی عزت پہچان میں دا تا علی دیاں دیاں جگل چنرو لینا لاکھ فضائلوں میں فضائل تیری میری مرضی دا بس انتظار مقامہ جنہیں بطول دے جنازے تیرو مانا جو یہ شاہ میں جنہیں دو امامہ کو رات روا گئی
تو ماں دی گود وچ حسین دے غم وچ رومن لگے تے کفن دی چرات روسے تو پانی روسے اتنی زندگی چ روسے پانی روسے کفن وچ روسے پانی روسے تے جنہاں دا میں نا چاہے نا وہ آلیہ دی غربت تے پانی نہیں رات رونے سیال کوٹا لیا یہ شام ہے جڑی دو امامہ کو بھائی جان بابا جی رات رو آ گئی ہے ایک چوتھا امام ایک نہیں رات نہیں رونا 40 سال رات رونے ازاداروں کو جو حجت خدا بارہویں سرکار جڑا آج تک بابا جی پردے دے اندر رات بیٹھا روندے باو رخسار شاہ جی بندہ ہے شیعت گھر جب میں تے آیا مجلسی تے آنکھیں میں کو آلیہ دی غربت تے رومن نہیں آندے تو ہو نہیں سکتا جھولی ودھا 70 تیرے حوالے کرے نا آقا بابہانی عمل کیتا امام زمانہ نال ملاقات ہوئی قدمہ تے ہاتھ رکھیا دے مولا ہے نکل جاسی ازدارہ دیجئے لفظ سمجھی چاہ گیا مولا اتوانی پردے دے اندر بہ کے رات رومن دی وجہ کیا ہے اکبر دی برچی ہے قاسم دی لاج دے ٹکڑے عباس دے بازوں اصغر دے ترے پھلتی حسین دی اتھیر ضربہ ازدارو بابہانیہ دے میرا سوال مکے امام زمانہ دی رات بتائیے تے رات رو کے اندر بابہانی نروا نہ اکبر دی برچیے نہ قاسم دی لاج دے ٹکڑے نہ اصغر دے ترے پھلتی نہ حسین دی اتھیر ضربہ آدھے مولا رات کیوں رو دے ترے دفعہ بیٹھیں تے بات اٹھیں رات رو کے اندر بابہانی نروا جدیں میں کو یاد آندے جعفر تیار دی نو ہائی علی دی دی ای چتری شار 72 بازار 120 موڑ ہر موڑ بازار جھیگو وین کر گیا دی چادر دیو میں مبالے علی زہرا دی دی مرحبا زندگی دراز ہو گئی ابا اتنے سید زدار وین کر گیا بس ایک منزل بلند کرتے روتے وین تیرے حوالے کرنا جتنے سیدوں شام دے دوار جتنے سید غیر سید زوار بیٹھے ہو گوائی گئے جڑے نہیں گئے جھولی چاہ کے دعا بھی کرنا اللہ حالات جلدی ٹھیک کرے اتنے تک موت نہ آوی جتنے تک بھین بھیڑا دی نگری نہ بیکھے جڑے شام دا تخت ہے نا یزید ایک دربار اللہ تخت باوجی اندر اگے دو دربار ہیں ایک باہر اللہ 1900 بزرگ میں کل سیدن کے 76 تک باہر اللہ تخت موجود ہے جڑا اندر اللہ وہ آج تک موجود ہے جڑا اندر اللہ زمین پر 17 پوڑیاں اونچے جو گردوں 1.5 فٹ دی دیوارے سامنے کھڑیاں علی دی شریف دیاں یزید تخت بیٹھے میرے شیعہ سنی بھائیو یزید تخت بیٹھ کے نا سیال کوٹ علیہ کہندہ دل دکھے تا نوکر سمجھ کے معاف کرے ہے چاہتے جی تخت بیٹھ کے ایک امینہ ترائے کام بیٹھا کرے دے پہلا کام اے ظالم شراب بیٹھا پی دے واہ واہ تیرے سمجھن تو صدقے یار دو جا کام قبلہ صاحب ایک امینہ شطرانج بیٹھا کھیل دے تریجا کام اندے ہماری مذاق کریں دن بابا حسین شاہ جی ایک امینہ ہس دے کہہ کے مار کے تے ای سجے رٹھے تے کھبے رٹھے سے تے اچھے آواز نہ بیٹھا دے میں باغی مرایا میں تھکا نہیں کھڑا فقط میں ازادار دی توجہ کوئی دے گا میں باغی مرایا سیال کوٹلے جنہیں کمینے سے بے کتاب لکھ دے ترائے دفعہ آکھت نا بابا جی میں باغی مرایا ہے جی میں جو علی دی ولیہ تھی کھڑی ہے نا فضل سین دی کان پیچھے فضل سین دی کان تو متھا جا کے بی بی اچھی آواز نالا دیئے اس کو ظالم بکواس نہ کر میں علی دی ولیہ تھیاں جڑے شام دے دوارو تو ساتھ دیکھ آئے اس کو جتھا میری سین کھڑی میری سین دی کان پیچھے یحییٰ نبی دی قبر آئی اس ویلے کچی ہے آج پکی مزار بن گئی ہے بی بی آدھے میں علی دی ولیہ تھیاں ہون باقی سندے بات نہ سندے آنکھیں تو میں یحییٰ نبی کو حکم دے ماں میں دے حسین بھیرا دے صداقہ دی گوائی دے میں بھلا ہوئی ہائے کر کے رومن اللہ صحیح اللہ دا بابا جی جدہ آلیہ دی گار مکی ہے نا سجاد دی رات ودی ہے کڑیاں توق زنجیر کھوج کے نا آلیہ دے گولا کے کھڑا دے پھوپیاں ماں نبیوں کو تکلیف نہ دے میں سجاد جو جیدہ واہ واہ صدقہ یار صدقہ ہے کر کے رومن اللہ بھلا ہوئی یار بھلا ہوئی میں تو تیری محبت ہوئے کہ رو جملے پڑھنا چاہنا ایک منظر بلند کرنا ایمیں رو جنہیں شام غریبہ علی بادشاہ دیا دیا جنوں میں نو کر بزرگو
چاچا جی یہ ظالم تخت پہ بیٹھے سامنے کھڑی علی دی شریف دیاں میں ان بچوں کو سمجھ آ جاوے مت تو ہو سکتے کوئی اہل سنت بھائی آیا بیٹھا ہوئے میں جملہ سمجھا کے پڑھنا چاہنا اگے اگے کھڑی ہے جناب فیضا حسین بھائی جناب فیضا حسین دی کانڈ پیچھے کھڑی ہے میری آلی حسین آلی حسین دی کانڈ پیچھے کھڑی ہے جناب کلثوم حسین بابا رخسار شاہ جی کلثوم حسین دی کانڈ پیچھے کھڑی ہے لاہور دی ملکہ رقیہ حسین رقیہ تیری ہے نکلی ہے رقیہ حسین دی کانڈ پیچھے کھڑی ہے رباب حسین گجرال علیہ رباب حسین دی کانڈ پیچھے کھڑی ہے لیلا حسین لیلا حسین دی کانڈ پیچھے کھڑی ہے لباب بنت عبداللہ جے 70 واسطے میں شروع کی دیئے جملہ بابا جی نال کھڑے 23 سالہ دے ضعیف سجاد گالی چتاؤ کھتا جد کڑیاں پیرج بیڑیاں پیو دے نال کھڑے 5 سالہ دا پتر باقر غیر جے وجہ تک سمجھ نہیں آیا مجھے ہلکے دے ماتمی بیٹھے اللہ ہاتھی ماتم کی دے عطا کے در رانا جی پیو تے پتران دے درمیان اج کھڑیے حسین دی 4 سالہ دی زخمی دی کسے لے سجا پیر جاندی ہے کسے ویلے کھبا پیر جاندی ہے بات تنویر شاہ جی رو رو کیا دے سجا دی ظالم تو پوچھنے میں پیر تھاک پڑی ہو شبیر دذاب کرنا ہوا قسمی واسطے چاہیے باوجی جی عزدار برداشت ہو کم بات نہیں کرے دیں باوجی حسین بادشاہ دے کمینے سار رکھے تاشتی سونے دے اتے ہے ریشم درمال تلو گنو میں کہ 17 پوڑی تاخت چاہا باوجی تلو گنو تا 13 پوڑی اتو گنو سے بے کتاب لکھ دیں تا 3 پوڑی دے ہوتے این حسین غریب دے سارا اللہ تاخت رکھ چھوڑا یہ کوئنہ تک سمجھ نہیں ہے سیاد کوٹ لیا معافی نہیں بھئے ای کمینے اس سیڑھی تے سار رکھے جتھا ہے پیر رکھی بیٹھا این دے ہاتھی سے بے کتاب لکھ دیں باوجی خضران دی چھڑی ہے جڑا چھڑی آگا پاسا میرے شیعہ سنی بھائی این دے ہاتھی جانا چاہتا دی اتے سونے دی مٹھ لگی ہوئی جڑا چھڑی دا تلوہ پاسا اتے چھوٹا جی لوہے دا نیزہ بڑھا ماتمی ہے شیعہ دے گھر جب میں نہیں 70 تے ماتم نہ کرے تو ہو نہیں سکتا رومن تیرے واسطے نہیں ہے تیرے واسطے بہن آلیہ نے دی کھڑیے این چھڑی دے نال تاشت رومال ہٹایا گجرال علیہ تاشت جنہ رومال ہٹایا سنا سیدزادہ این حسین دے تل میں ہون تے چھڑی لائیے میں پر چھوڑے تے ہائے کر کے سن چھوڑے تیری دھرتی سیار کوٹ اجباجرہ گنی دینار میں یہ 70 آکیے رانا جی ایک سید موت ماتم کر کے دے غلام عباس پردہ نپا میں اکھا نار روایت پڑھئے اے لیندہ نہیں ہے چھڑی مریندہ بیٹھا تیری ہائے نکلی گجرال علیہ جنہ تریجی دفعہ چھڑی ماری سی دل میں ہوٹ جو غلام ادھر دے قطر زمین تے ہے اس ویلے فضا دی آواز آدھی ظالمہ حیا کرے آئی نا لبت محمد بوسے دینا رو لے یار رو لے غریبہ دی غربت دے روما نہیں ہوتا واہ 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 حق نہیں بردے میں ہر ازدار ماتمی کا نو کرا ماتمی دی جتیاں دا نو کرا تیری محبت اتنا بڑھا گئی ازدارو جیتا 9 گھنٹے گزرے نا جی میں جو سفیر روم بیٹھا ہا اسی تو اٹھے میں کیا دے یزیدہ قیدی تھک پہنے قیدی تھک پہنے یزید میں کیا دے کی میں قیدی تھک پہنے آدھے ظالمہ او سامنے نٹھی جڑی 4 سالہ دی بچی کھڑی ہے جندہ سار زخمی جندہ کان زخمی جندہ چہرہ زخمی کسی لے سجا پیر جاندی ہے کسی لے کھپا پیر جا کے دے سجاد نروار کو کتنی دیر ہے پیر تھاک ہوئی ہے ازادارو انہوں 9 گھنٹہ کے دوران ہر مذکور قدم بدلا جائے کسی بھی سجا زمین تے رکھے تو کھپا چاہے کھپا زمین تے رکھے تو باوجی سجا چاہے میں اللہ کروڑا سلام ہو میری 70 نہیں جہاں بزرگ دی 70 ہوئے میں نا ضرور چاہنا قبلہ غلام حیدر کلو مرحوم دی 70 ہے میرے بزرگ پڑھتے رہنے چاچا جی جب 9 گھنٹے گزرے نا 9 گھنٹہ کے دوران ہر بھی قدم بدل آئے نہ فضا حسین سجا پیر چاہے نہ کھپا پیر چاہے جب 9 گھنٹے گزرے نا
आलिया दाई दी कान तो मत्था चाक के दी अम्मा हुण पैर बदला थक पई हो से वाह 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 सदका यार सदका तैयारी कर रहा जितने जवान मातमी बैठे तेरे हिस्से दी मातम दी सत्तर रखना चाहता सैयदजादा जना आलिया आखे जो अम्मा थक पईयो से पैर बदला चा पिछा मुंह करके आदि आलिया हां थक जरूर पईया मैं पैर बदलावन दी तेरी गुरबत दी कसम है मैं कोशिश करे दिया तेरे हुसैन भिरा दी वसीयत याद आवेंदी है गजरा लिया वसीयत ना मैं आलिया दी अम्मा केड़ी वसीयत फिजर से रोक के भैया दी आलिया दा मुहर्रम दी दी के रही अकबर दी मौत दा मुकायो हुसैन तुसा बहना दा आखिरी सलाम करके जदा मैदान तो वेंदा पिया हाना किबला साहिब ते 7वीं कनाल कोल तेरे भेरा दा मुर्तजीज आया हा तेरे भेरा जख्मी हुसैन जख्मी हाथ नाल बाग मेरे खेमे दो मोड़ी मुर्तजीज दे कदम में फिजा दे खेमे दे दर पे रोके तेरा भेरा रो के आका अम्मा फिजा मैं वसीयत करन आया मैं हाथ भर गया का नौकर मरवनी हुसैन केड़ी वसीयत करन तेरे भेरा रो गया का अम्मा मैं लाजे दा मेहमान तेरी मिन्नत करन आया अम्मा जे तक जीवे मेरी ज़ैनब दा पर्दा बचावे और मातम करके रोवण वाला फिजा दी आलिया मैं कदम चावन दी कोशिश करे दिया सामने तेरे भेरा दा सर ताश्ती दे तरे पवे अखा खोल गया दे अम्मा मैं ज़ख्मी दी वसीयत भूल गई वाह वाह शर्मा नहीं यार शर्मा नहीं मैं नौकर बाबा ना थोड़ी अपना जिंदगी दराज हो रहा नहीं जितने अज़ादार चक्र से बैठ करके रोंदे पे हो कदे ने थकल वाली कौम अम्मा मैं जख्मी की वसीयत भूल गई है आदि के दरबार की हालत लिखी है नहीं जल्दी ऊंची आवाज ना आवे शिमेर जिस भेड़ आलिया दा भिरा नाल इतना प्यार हा ओ भेड़ करबला भिरा ते रले खुश गई है शिमेर आदे नहीं क्या वो मदीने वापस चली गई है आदे नहीं ए दसाओ करबला भिरा कोल रह गई है आदे नहीं आदे वा तो ज़ैनब कित खड़ी है शिमेर ऊंची आवाज नाल इशारा करके आदे ओ जड़ी चिट्टे सारा ली ज़ईफा पर्दा बनाई खड़ी है मैं पत्थरा च नहीं मैं गैरत मन्ना खड़ा पड़ता सियालकोट वाले ओ जड़ी ज़ईफा चिट्टे सारा ली पर्दा बनाई खड़ी है शिमेर दी गल को की है यजीद ऊंची आवाज नाल आते ओ चिट्टे सारा ली ज़ईफा मेरे दरबार विच पर्दे दी कोई जरूरत नहीं पर्दा छोड़ फिजा जलाली जाके दे कमीना बकवास बंद कर जालिमा मर जा साए पर्दा न छोड़े सा आज इजाजत ले गजरा ले जी में अखा ना रिवायत पढ़ी आज बड़ा चा भाई अबा सैयदा दे दे इजाजत बड़ा चा बुजुर्ग को है इजाजत भाई जाना काज जिंदगी दराज होगी चाचा जी साहब किताब लिख देन उस वेले यजीद ऊंची आवाज नाल दे सिपाही ए ज़ईफाई में पर्दा न छोड़े सी जल्दी कर एक जुल्म दा सामान लाया मैं इशारे नाल पढ़ छोड़े ते हाय करके सुन छोड़े ई पहला ताजियाना फिजा दे हाथ दे मारे ई दूजा ताजियाना फिजा दे हाथ दे मारे मार जावा सा मेरे वासी जो मेरा मुकालमा गजरा लाले जना त्रीजा ताजियाना फिजा दे हाथ दे लगे ना सुर्ख सियाई दे कतरे जमीन दे ढंडे आलिया दी ठहर आलिया लोग गया दी अम्मा होड़ पर्दा छोड़ दे मैं ज़ैनब बना लिया फिजा लोग गया दी उन्होंने सदे दिए पर्दा की में छोड़ा आज मेरी वक्त जिंदगी मुगी वाह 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 सदका सदका यार सदका मैं नौकर बाबा लखवारी आखा पर सैयदादे गुज़िया का इंतजार न करवा बाबा जी एदे औखे मेले दुआ मंगी कर गजरा ला लिया शाला कोई किसे दा होवे फिजा सैन सज्जे दिठे खब्बे दिठे वद पिछा मौं कर गया दे आलिया आलिया इजाजत दे में जालिम दे दरबार च मैं फिजा भर दिया गजरा ला ले आलिया दी आवाज भैया दी अम्मा
لا لیا تے مر نہیں منجنا فضا دی آواز بیان دی او کرسی نشینہ کھاجے جو کوئی حبشی ہے 4000 بار افسار شادی حبشی تلوار لے کے جلدی دنار کرسیاں دوٹھے قریب آکے بیادے قوم ضعیف سب شرابی دے درباری صدر آلی فضا دی آواز بیان دی حبشیوں کو آدھا وطن کیڑے آدھر زنجبار فضا دی آواز بیان دی دوڑے بادشاہ دا گیان آیا دن عشق بوز فضا دی آواز بیان دی حبشیوں زندہ ہے یا مر گئی ہے حبشی لوگ بنا دے ضعیفہ مدد ہو گئی ہے مر گئی ہے فضا دی آواز بیان دی حبشیوں محمد خان بھی اکھرے دے حبشی دی اکھواز بیان لوگ بنا دے ضعیفہ ہوندی ہی کدھی ہے جندنا میں مودا او بتاج بایا تک دے بلایا تھوڑا عرضہ حکومت کی دی ہے مردانی کونسل بنا کے تاج تاخت مردان دے حوالے کی دا جتنے حلقے دے مادمی بیٹھے حبشی رو کیا دے ضعیفہ کوئی مدینے دے سیاہ سروی دے انہاں دی نوکران بنی اچھا سنے انہاں دے گھاری دے دھاروں دے دیئے انہاں دے گھاری دے برطن دھو دیئے کوئی ایڈے لج کھالی محمد ہی سدیندہ درے علی بھیر سدیندہ درے آواز دیا سندے حسین ماوت سدیندے فضا دی آواز بیان دی حبشیوں اوہ میں مونا تھوکو درباری جو مل ونجے پہچان میں چھو حبشی تلوار میں آمی جو کھل گیا دے قیدے نامے آتے رجی ترسار نہ ہوئے میں اسے گل دا بدلا گنا فضا دی آواز آندیا کیری گل حبشی بے کیا دے کجا شرابی دا دربار کجا ساری ملکہ دنے فضا دی آواز بیان دی حبشیوں امیر غریب ہوئے دن بادشاہ جڑوے میرا دے شریفان دے وقت آوے دے نوازا دیا بجارو ہوا میں مولا میں مولا نلا میں امشیہ دے کردے جھگا میں تیرا سالک اللہ کرنا فضا دی آوازا دی امشیہ میرا جرم پھیرے امشیہ دے نہ مدینے علیہ سیدہ دی نوکری چورے نہ رسیہ پاک دربار ہویا فضا دی آوازا دی امشیہ کھاپان کرو میں کلینا امشیہ دے چھوڑے والا گیا قیامت دا منظر آج تو 80-90 سال پہلے بھائی دن بزرگاں دے ہاتھ دا لکھایا میں بزرگ بیٹھے ایک میں یاد آ گئی جنہوں میں نے مجھے سمکھ میں دیا جنہیں جو سفیر روم بیٹھا حکر مار کا دے یزیدہ تیتا ظلم دی ہاتھ نکا چھوڑیے تیتا نبی نے سلطان دا پتر مرائے سال ماں داؤد نبی دی 17ویں پشتی جوا تک لوگ میں جو کر کر کے نہیں بڑھنے سیدوں میں کو معاف کرائے باریا سفیرہ دے ظالمہ حسین دا کیرا جرمہ یزید از کیا دے حسین نماز نہ پڑھنا نماز نامز نماز ہرا پڑھ کے بیٹھئے بابا علی پڑھ کے زینہ بیٹھئے آلیا سے یزید پڑھے آلیا رو کے آدھئے مطا تو سمجھے میں نے
ماشاءاللہ یہ تھے غلام عباس بلوچ صاحب کر قبل اس کے دعوت کتاب دو نفیس الذاکرین قاری القصائد جناب سید شاہ صاحب حسنین شرازی صاحب آپ خوشحال وہ خطاب فرمائیں. ایک دو لان سماعت فرمائیے. 14 فروری بروز اتوار اسی بارگاہ میں مجلس اعزا ہوگی جس میں خطاب فرمائیں گے جناب سید حسنین شرازی صاحب، قاضی وسیم عباس صفدر صاحب خانے وال، ملک محسن عباس روکن صاحب منڈی بہاؤالدین، سید غلام عباس شاہ صاحب شادی وال، علامہ مشتاق حسین علی صاحب گجرات، اور ان کے علاوہ کافی سارے ذاکرین نظام خطاب فرمائیں گے 14 فروری بروز اتوار. ابھی دعوت خطاب دیتا ہوں جناب سید حسنین شرازی صاحب خوشاب، اور ان کے بعد خطاب فرمائیں گے عالم عباس بٹی صاحب دیکھیں. دعائے ظہور امام اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آلہ یاد احساؤت مفی کل ساعت من ساعت لیل بن نہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ارزاق طوبا تمتعہ فیہا طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی وکرب المؤمنین بحق اخیق الحسین علیہ السلام. قدردانوں سب تو پہلے سیدہ مجلس پاک کی دعا کرتا، جتنے صاحبان سنشی یا بارگاہ تشریف فرما ہو تمام صاحبان نے ٹرایا حسین بادشاہ اپنے دربار منظور تے مقبول فرما. دعا ہے کریم اللہ اپنی عزت و عظمت دا واسطے اس نگری نو اس پنڈ نو تا قیامت تک آباد تے شاد فرما. میں پہلے بھی بیان کر چکا ہوں مجلس تے اور پورے ملک کی بیان کر رہے ہیں رضوان شاہی قبولیت دی جا ہے فقط مدرس امام حسین. اور میں التماس کرتا ہوں ہر جگہ تے جو واجب سمجھ کے آگے رکھے اس کو بڑی اور جاہی کوئی نہیں. دعا ہے کریم اللہ ماتمی جوانہ دی زندگی دراز کرے. دعا ہے کریم اللہ اپنی عزت و عظمت دا واسطے آج دے بانیان نے جنہوں نے صف ماتم بچھائیے پاک بی بی انہوں نے صف ماتم بچھائی اپنی بارگاہ قبول فرما. کریم اللہ بانیان کو وسیع رزق عطا فرما. جتھے جتھے بادشاہ حسین دے منن والے بسدن سب نو وسیع رزق عطا فرما.